یار، کجھ بولے شولے تاں ہو، مگر جتنے بندے شعر چنگے پڑھن، اتنی داد تساں نہیں دتی۔ آئیے، پنج چار بولیندے پئے ہو، پچھلیاں دی کئی محنت کرنی۔ ہن میرا خیال ہے، اتنے بولیسن، میرا خیال ہے تساں نے شعراں نال کوئی نہیں کھلو، میں آپ نوں کجھ کرنا پوندا ہے۔ تہہ دل نال ممنون ہاں جناب۔ ساڈے بہت ہی لوڈے پیارے بھائی، بہت ہی معزز شخصیت جناب مہر ذوالفقار ہراج صاحب تشریف لے آئے اور تہاڈی نذر شعر مہر ذوالفقار، بڑا مؤدبانہ جیہا شعر کردا پیاں اور سارے بندیاں حوصلہ رکھنا کہ ہن پچاونا وی ہے اینوں۔ بھائی جان، کہ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے۔ کوئی حکم ندیم نہ رد کیتا تے حدے ہر دستور دے بھنے۔ اور ہتھ جوڑے نیواں سر کر کے، بھئی جیندے کول فرمان پئے منے، اوہدی مرضی اے ڈکھدیاں زخماں تے دتے لون یا پٹیے بنھنے۔ ہاں، اوہدی مرضی اے ڈکھدیاں زخماں تے دتے لون یا پٹیاں بنھنے۔ بہت مہربانی جناب شاہد عباس۔ میاں صاحب، میں اسے ضمن وچ ہن شعر عرض کردا پیا کہ شالا، میاں شوکت صاحب، کہ شالا جیوے، شالا جیوے جی کے سکھ مانے، میرا من منکھاون جوگا۔ شالا جیوے جی کے سکھ مانے، میرے من منکھاون جوگا۔ بد دعا نہیں دیونی ہک دا ہک اے۔ بد دعا نہیں دیونی ہک دا ہک اے، وادھو درد ودھاون جوگا۔ اور ہسے ہاسے ڈھیر نصیباں توں۔ مہر صاحب، بھائی صاحب، بڑی وڈی گل کریندے پیا، میرے نال توجہ کرنی ہے بھائی قاسم، کہ ہسے ہاسے ڈھیر نصیباں توں، مینوں روز رواون جوگا۔ بے جرم ندیم دے زخماں تے نت لون وگاون جوگا۔ اور اسے ضمن چ اور شعر میں غزل پیش کردا پیا جی، توجہ کرنی ہے کہ چراغ ہاں میں محبت دا، ضیا میری وراثت ہے۔ بھائی قاسم، تہاڈی نذر میں غزل دے دو تن شعر کرنا چاہنا کہ بھائی جان، کہ چراغ ہاں میں محبت دا، ضیا میری وراثت ہے، خود غرضاں دی نگری وچ وفا میری وراثت ہے۔ اور شعر نال توجہ کرنی ہے کہ ظلم سہہ کے میں ظالم نوں کدی کیتا پلوتا نہیں۔ ظلم سہہ کے میں ظالم نوں کدی کیتا پلوتا نہیں، میں دشمن نوں وی کر دینا دعا میری وراثت ہے۔ اور میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں۔ بھائی قاسم، بڑا وڈا دعویٰ کیتا کہ میں دوزخ وچ کیوں جاواں، خدا واحد منیندا ہاں، کہ امتی ہاں محمد دا، جزا میری وراثت ہے۔ اور گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ گنہگاراں گناہ ہوندن، فرشتہ نہیں میں بندہ ہاں۔ اولاد ہاں ابن آدم دی، اولاد ہاں ابن آدم دی، خطا میری وراثت ہے۔ اور میرے بھائی جان، مقطعے نال توجہ کرنی ہے کہ حاصل غزل شعر دیندا پیا کہ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے۔ میرے شعر نال میں کہیں بندے دے اُتے، اس اُتے گلہ نہیں کردا کہ جس دے اُتے شعور کوئی نہیں، ظرف کوئی نہیں۔ جس بندے دے اُتے شعور ہے، ظرف ہے، میرے شعر نال حال حال کر کے اٹھیسی کہ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے، کہ ماں میری ہے غیرت مند، انا میری وراثت ہے۔ ندیم ابے دی پگڑی نوں کدوں کوئی داغ کیوں لگے، کہ ماں میری ہے غیرت مند، انا میری وراثت ہے۔ پرزور تالیاں نال تے استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج دے تشریف لیا رہے نیں بہت ہی خوبصورت شاعر جناب محسن عباس باوہ صاحب۔ ساڈے اج دے، یار، بڑی توجہ نال سننا ہے، فراخ دلی نال سننا ہے۔ پیر محل توں تشریف لے آئے نیں میرے بھائی قاسم دے نال، انہاں دے ہم سفر ہن جناب محسن عباس باوہ صاحب، پرزور تالیاں نال استقبال کیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی۔ چار دوہڑے تے ہک نظم تے بندیاں دی پڑھ کے دوہڑے۔ جی، میرے استاداں دا حکم ہے کہ لجپال کریم حضور میرا، تیرے پیر میں ہنجوں نال دھوساں۔ جداں داور عمل دی تختی ڈھئی، تینوں کر کے یاد میں روساں۔ تے مینوں مان اے تیری رحمت تے، بھاویں لکھ گناہگار تاں ہوساں، تیرا امتی ہو کے حشر دے دینہہ کیویں کافراں نال کھلوساں۔ مہربانی۔ ہے وقت نزاں تے عاشق تیرا، گل اپڑی حسن دے شاہ تائیں۔ دیسی ملک گواہی روندا آیا اے، میرے گھر دے اجڑ راہ تائیں۔ تے سائیں ادھے ڈھا نکلی، ادھے جند مک گئی۔ مہربانی۔ کہ ادھے ڈھا نکلی، ادھے جند مک گئی۔ ہائی اڑی ہوئی بے پرواہ تائیں، نس منہ توں داور منہ چایا، بیمار دے چھیکڑی ساہ تائیں۔ سائیں ایویں تھوڑی جیہی حاضری جھلیٹ کے تے کہ گھلے یکدم جکھڑ غریبی دے، اکھیں ویہدیاں سجن کھڑی گئے۔ جیہڑے مکھ نال مکھ توں مکھ چیندے، مکھ ویہدیاں مکھ پرتی گئے۔ تے کدی بھیڑا سجناں نال نہ کیتا، چنگے اجر تے انت ڈھئی گئے۔ جیہڑے کل تائیں داور میرے ہن، کسے ہور دی گین گنی گئے۔ کہ اکھیں ادن دیاں تواتھے رنج ودیاں، جداں نویں جا سنگت بنائی آئے۔ جی مہربانی۔ اکھیں ادن دیاں تواتھے رنج ودیاں، جداں نویں جا سنگت بنائی آئے۔ لائے ٹیکاں داور غیر دیاں، میرے نال چا سانجھ مکائی آئے۔ تے میتھے ادن جناب دی تک ناہی پئی، کیتی جان کے بے تکیائی آئے۔ ڈھلی دیگر ہر کوئی چھوڑ گیا ای، بھاویں جیڈے ہی حاتم طائی آئے۔ آخری شعر جی کہ ون سوچیوں پیار پریتاں دا، دس حلف اٹھایا کائیں ہا۔ ون سوچیوں پیار پریتاں دا، دس حلف اٹھایا کائیں ہا۔ انصاف رہیا توں بشر اتے، بھلا پیار بھلایا کائیں ہا۔ تے چا چا کے کوڑیاں قسماں چن، اعتبار جمایا کائیں ہا۔ میرا اج لوں داور کجھ نیوں لگدا، پہلے فرمایا کائیں ہا۔ اپنے استاد دے حکم تے والد صاحب دی نذر، اللہ تعالیٰ انہاں نوں غریق رحمت کرے، شرابی دا خواب، او تہاڈیاں سماعتاں دی نذر۔ سائیں کہ رنگین فضا دی مستی اے، ساویں ساقی جئی اک ہستی اے۔ رنگین فضا دی مستی اے، ساویں ساقی جئی اک ہستی اے۔ رندا مجبور پیاسے گئے، ہوٹھاں توں تروٹ اچ ہاسے گئے۔ ہتھ کمبدے رہے، ہتھ کمبدے رہے، نہ بول سکے، نہ راز اصل نوں کھول سکے۔ میخانے باہروں گھمدے رہے، وت بہہ کے چوکھٹ چمدے رہے۔ میخانے باہروں گھمدے رہے، وت بہہ کے چوکھٹ چمدے رہے۔ مڑ ساقی آن دیدار دتا، سانوں بھر کے پیالے چ زہر دتا۔ سائیں انج جام قطارے چلدے رہے، انج جام قطارے چلدے رہے، کم ظرف وچوں کجھ ملدے رہے۔ جداں پور ہو کے سب گھر ٹر گئے، انج جام تے جام پراں جڑ گئے۔ اسی بیٹھے رہے، اسی بیٹھے رہے تے تکدے رہے، کجھ بولے نہ پر ہسدے رہے۔ میتھے ساقی آن سوال کیتا، میں اس نوں اپنا حال دتا۔ اجے تس نہیں مکی تسیاں دی، کیہڑی رونق ہائی بے چسیاں دی۔ اوئے اٹھی ضد نہ کر، مینوں آن کے دے، انہاں انگلیاں وچوں چھان کے دے۔ کہ توں دیندا رہ، میں پیندا رہاں، اج پی پی کے میں جیندا رہاں۔ جام صراحیاں بھر کے دے، چپ کر کے دے، ات کھڑ کے دے، نہ ڈر کے دے۔ اج موسم مست بہار بنا، بدلاں چوں سرخ شراب وسا، انج بجلی دے لشکاریاں چوں، ٹھڈی وا دے مست ہلاریاں چوں ہوندی رہے برسات شراباں دی، تعبیر ملے وت خواباں دی۔ میرا اصغر پورا خواب ہووے، میرے سر توں تار شراب ہووے۔ بس۔